گل وچ ہار وی پاواں گا، تے تینوں چنگے کھانے وی کھواواں گا، تے نال سبحان اللہ وی الاواں گا۔ ہاں، گل کرنی اے تے میرے نبی دی۔ کہندا نہیں، اوہ کہندا، او چپ کر، میں پڑھیا لکھیا کوئی نہیں، پر میں اینا ضرور جاننا واں، جے کانا سیب ہووے تے لوک کانا سیب قبول نہیں کردے، میں کانا نبی کیویں مننا؟ او سیب کانا ہووے تے بندہ سیب کانا قبول نہیں کردے، تے میں کانا نبی کیویں من لواں؟ کہندا زبان وی بند کر تے کتاب وی بند کر۔ میں کانے مرزے نوں نبی نہیں منیا، میں محمد نوں اللہ دا آخری نبی منیا اے۔ او جیہدا ناں ایڈا سوہنا اے، جدوں لیا جاندا اے، اکھاں وی ٹھنڈیاں ہو جاندیاں نیں تے کلیجہ وی ٹھنڈا ہو جاندا اے۔ لیکن ایہہ ضدی قوم ہوندی۔ ایہہ ہٹیا نہ، تے گھر گیا تے اگلے دن فیر اوہنے کتاب نہیں چکی۔ فیر اوہنے کہیا، کتاب ایتھے نہیں کھولنی۔ ہاں، الحمدللہ میں جاہل ضرور ہاں، پر غدار نہیں۔ تیسرے دن فیر کتاب چکی آوے، اوہنے چکیا ٹوکا۔ ٹوکے نال تے نال تکھا کری جاؤ، کہندا یا آپ نہیں یا پھر گاہک نہیں۔ ہن کہندا میلاد کرانا میں ہن۔ اوہنے قبلہ چکیا ٹوکا۔ کہندا پیار دی زبان نوں دسیے، میرا نبی آخری نبی بن کے آیا، ختم نبوت دا تاج اللہ نے یار دے سر تے سجا کے گھلیا۔ ہاں، تے میں مولوی کول سنیا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی۔ سبحان اللہ نہیں بولی یار۔ اللہ فرماندا اے، ختم نبوت دا تاج میں یار دے سر تے سجایا اے، تے توں کانے نوں کہندا نبی اے۔ تیسرے دن جدوں ویکھیا نا، فیر کتاب نہیں چکی آوے۔ دل چاہندا میں اک جملہ آکھاں۔ سبحان اللہ۔ ہے تیرا جٹکی مثال اے۔ بھلا ادھر کبوتراں دے کھوکھے ہن؟ ہیں؟ چلو شکر اے، ماشاءاللہ۔ ساڈے مذہب والے نوں دے۔ اچھا، جیہڑا کبوتر سائیاں دا کھوکھا چھوڑ کے بے دے کھوکھے تے ونج بہے، بھلا اوندا علاج کرن، پتہ اے تہانوں؟ ہیں؟ سائیں دا کھوکھا جیہڑا کبوتر چھوڑ کے بے کھوکھے تے ونج بہے، اوندا پتہ علاج کیا تھیندا؟ اوندا پر کٹ دین۔ پر کٹیندے نا۔ ہاں، میں کہیا ہتھ جوڑ کے آہندا، توں وی سائیں دا کھوکھا چھوڑ کے بے پاسے ویسیں نا، ول ایمان دی پرواز کر دتی ویسی۔ ایہو سچا تے سچا عقیدہ اے۔ میرے نبی توں بعد کوئی بیا نبی آونا؟ ہاں، تاجدار ختم نبوت تاں نعرہ مارنے اساں۔ تیسرے دن ٹوکا چکیا، کہندا انج نہیں مننا۔ ہن تکھا کی جو کہندا یا آپ نہیں، یا پھر گاہک نہیں، یا آپ نہیں۔ جدوں دوروں ویکھ کے کہندا لگدا اے نبی دا نوکر جلال چ بیٹھا اے۔ جدوں کول آیا نا، اوہنے چکیا نا ٹوکا۔ جدوں چکیا نا تے اوہ کتاب نہیں ڈگی اوتھے، تے مرزے دا مننا ڈگیا تھلے۔ تہانوں پتہ کی کہی جاوے؟ کہندا مرزا کانا کنجر سی، مرزا کانا آکھے خبیث سی، مرزا کانا انج سی تے مرزا کانا اونج سی۔ جدوں ویکھیا نا بھئی پیار دا امتحان ختم ہو گیا اے، فیر میرے نبی دے نوکر نے ٹوکا پھڑایا اوہنوں، فرمایا ہن توں ٹوکا پھڑ، توں اس مرزے دا کلمہ پڑھیا ای، میں محمد دا کلمہ پڑھیا۔ کہندا ہن ٹوکا پھڑ، توں ٹوکا ویکھ کے جینوں نبی منیا ای نا، تے ٹوکا ویکھ کے اوہنوں گالاں کڈھی جانے۔ لے ہن توں ٹوکا پھڑ، میں محمد دا کمی تے نوکر ہاں۔ رب کعبہ دی عزت و جلال دی قسم اے، اوئے پیراں دے ناخناں توں بنھنا شروع کر، سر تک وڑدا جا۔ اللہ دی قسم اے، اوئے خون دے اک اک قطرے وچوں آواز نکلے گی، تاجدار ختم نبوت۔ سبحان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ مدینے شریف دے اندر نا، مدینے شریف دے اندر میرے نبی نے اعلان فرمایا، فرمایا، صحابہ جی سوہنے، فرمایا، یار تہانوں پیار کیہدے نال اے؟ آکھن لگا، ماہیا بھلا پچھن دی گل اے، تیرے نال ای تے پیار اے نا۔ فرمایا، یار کنا پیار کردے او؟ لجپالا، ہر چیز توں ودھ کے نا تیرے نال محبت تے پیار کردے آں۔ میرے نبی فرمایا، جے میں محمد آکھاں میرے پیار وچ جان قربان، لجپالا توں حکم تے دینا سی تے تیری قدماں دی دھول توں جاناں مار دئیے۔ میرا آقا فرمایا، فیر ابو جہل لعنتی منصوبے پیا بناندا اے کہ میں محمد دے شہر مدینے تے حملہ کرنا اے۔ آکھن، لجپالا، سانوں مدینے نال وی پیار اے تے مدینے والے نال وی پیار اے۔ میرا آقا فرمایا، فیر چلو کرو تیاریاں تے میدان بدر دے اندر جانا، مقام بدر اتے۔ ابو جہل کدے اللہ دے خلاف گلاں، کدے رسول اللہ دے خلاف گلاں، کدی میں محمد دے شہر مدینے دے خلاف گلاں۔ چلو نکلو، ہن صبر دی انتہا ہو گئی اے، نکلو۔ صحابہ نے تیاری کیتی، گل مختصر کرنا چاہنا۔ ہن جیہدے تن پتر سن، تنے تیار کیتے سن، سبحان اللہ بندی سی ویسے۔ جیہدی اولاد نہیں سی سنگیو، آپ تیار ہویا۔ میرے نبی نے تکیا، دو ننھے جیہے عاشق کھلوتے ہون۔ اوہدی گلیاں وچ کھیڈن دی عمر سی۔ بڑا مشہور اے، میں اکثر پڑھدا رہنا کہ عشق لگا سی کھیڈاں کھیڈدیاں نوں، او کھیڈاں بھلدیاں بھلدیاں بھل گئیاں۔ کجل پایا سی یار دے ویکھن دے لئی، ہنجوں ڈلدیاں ڈلدیاں ڈل گئیاں۔ وارث شاہ، ایتھے کلی میں نہیں رلی، ایتھے وڈیاں وڈیاں رلدیاں رل گئیاں۔ میرے نبی تکیا، ننھے عاشق کھلوتے ہون تے بڑے بے تاب تے بے قرار ہون، اکھاں وچ آنسو ہون۔ میرے نبی نے دوواں نوں کول بلایا، کول بلا کے فرمایا، او میرے ننھے نوکرو۔ جی لجپالا۔ فرمایا، خیر اے؟ عرض کیتی، لجپالا، جے ساڈے ابے نے تہاڈی نوکری اختیار کیتی اے نا، اساں وی تاں تہاڈے کمی آں نا۔ جے او تہاڈے نوکر نیں نا، تاں فیر اساں وی تاں تیرے نوکر آں نا۔ لجپالا، جے او مدینے شریف نال پیار کردے نیں، اساں وی تے مدینے شریف نال پیار کرنے آں۔ جے او مدینے والے نال پیار کردے نیں، اساں وی تے مدینے والے نال پیار کردے آں۔ میرے نبی فرمایا، چلو، تہاڈی عمر لڑن والی نہیں، جنگ والی نہیں، گلیاں وچ کھیڈن دی عمر اے، چلو ٹھیک اے، آہ جیہڑا بال اے نا، آہ ایہدا قد وی اچا اے، عمر وی چوکھی اے، ایہہ تگڑا اے، چلو توں تیاری کر۔ جدوں ادھر میرے نبی اشارہ کرن لگے نا، تے ننھے عاشق نے ایویں دوویں ہتھ، ہن سبحان اللہ بندی سی اللہ دی۔ میرے نبی اجے اشارہ کرن لگے نا اس ننھے عاشق والے پاسے وی توں اجے چھوٹا ایں، ننھے عاشق نے پہلاں ہتھ جوڑ دتے، لجپالا، جے توں منہ موڑ لویں نا، ہاں، توں دھکڑے دھوڑے کھاندنیاں، تیرے نام توں مفت وکاندنیاں، تیرے باندیاں دی میں باندنیاں، تیرے در دے کتیاں نال ادب۔ تتی چھی لوگن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے مار پھراں، سنج بر تے شہر بازار پھراں، متاں ڈھول ملے کہیں سانگ سبب۔ میں دوویں ہتھ جوڑے، لجپالا، مہربانی فرمائیں۔ جے عشق دے اندر عمر ویکھی جاندی اے تے فیر حکم فرماؤ۔ لجپالا، عشق دے اندر تے جرأت ویکھی جاندی اے، عشق وچ تے حوصلہ ویکھیا جاندا اے، عشق وچ تے بہادری ویکھی جاندی اے۔ میرا آقا فرمایا، ننھے عاشقا، کی آکھنا چاہنا ایں؟ آکھن لگے، لجپالا، مینوں اپنی بارگاہ وچ واپس نہ بھیجو۔ ایہہ جاما پہلے پیا اے، ایہدی عمر چوکھی اے، ایہدا قد وڈا اے۔ جے پاور سمجھنا چاہندے ہو نا، تے فیر پاور میرے، سبحان اللہ نہیں بولی۔ ہاں، جے پاور سمجھنا چاہندے ہو نا، تے پاور وچ ایہدے کولوں گھٹ نہیں۔ جے تساں ویکھنا چاہندے ہو نا، تے اک واری مینوں کشتی لڑا کے ویکھو، جیہڑا ہاں جت گیا نا۔ میں کہیا یار، کئی واری میں ویکھے نیں بھائی لڑدے وی، اوہ کہندا، ایہہ مکان میرا اے، ایہہ مکان میرا اے، آہ کھیت میرا اے، آہ کھیت میرا اے، آہ دکان میری اے، آہ دکان میری اے۔ بڑی انوکھی نرالی لڑائی سی۔ اک بھائی کہندا، میں یار دے قدماں توں جان قربان کرنی اے، دوسرا کہندا، میں۔ میرے نبی نے ویکھیا، اللہ دی قسم، میرے نبی نے مادہ کے چکیا، واہ او نیلی چھت آلیا۔ تے بابے وی میں محمد نال اینا پیار کردے نیں، بیبیاں وی کردیاں نیں، تے چھوٹے بال وی میں محمد نال۔ میرا آقا نے جدوں جذبہ ویکھیا نا، میرے نبی فرمایا، صحابہ جی سن۔ فرمایا، یارو حلقہ بناؤ۔ ہن صحابہ نے بنایا حلقہ۔ تے ہن میرے نبی دے پہلوان ننھے عاشق جدوں گئے نا میدان وچ، ہن وڈے بھرا نے چھوٹے بھرا دا جدوں ہتھ پھڑیا نا، اوہدی عمر وی چھوٹی سی، ہیں، گلیاں وچ کھیڈ، جدوں ہتھ پھڑیا نا، تے دوسرے بھرا نے اکھ وچ اکھ پا کے آکھیا، ویر تے ویراں دے بازو ہوندے نیں یار۔ توں تے میرا خون ایں یار، جس ابے دا خون تیرے جسم دے اندر اے، اسے ابے دا خون میرے جسم دے اندر اے۔ جس اماں دا دودھ توں پیتا ای، اسی اماں دا دودھ میں پیتا اے۔ جس اماں دا خون تیرے جسم دے اندر اے، اسی اماں دا خون میرے جسم دے اندر اے۔ اکو خاندان، اکو رنگ، اکو خون۔ یار، توں تے جتیا ایں نا۔ ہاں، جتن جتن ہر کوئی کھیڈے، تے توں ہرن کھیڈ فقیرا۔ اوئے جتن دا مل کوڈی پیندا تے ہرن دا مل ہیرا۔ آکھن لگے، توں بھرا جو ایں، بھرا بھرا دے خیر خواہ ہوندے نیں، ویر ویراں دیاں باہواں ہوندیاں نیں۔ دل چاہندے جملہ آکھاں، او کائنات نال تیری یاری ہووے، تیرے پتر دا ویاہ ہووے، سارا زمانہ اگر تیرے پتر دے ویاہ تے ہووے، تیرا بھرا نہ ہووے، تیری شادی کسے کم دی نہیں۔ زمانہ نہ آوے، بھرا نال بھرا دا کندھا جڑیا ہو۔ سبحان اللہ نہیں بولی یار۔ لگے، ویرا، کشتی آپاں لڑدے پئے آں، کسے کھیڈ دی خاطر نہیں، پیار دی خاطر تے لڑدے آں۔ توں تے جتیا ہے نا، اک واری کنڈ لوا دے، ساڈا نمبر وی لگ جائے گا۔ ہن بھرا نے ہتھ وچ ہتھ پایا نا تے وڈا بھرا ڈگیا زمین اتے۔ میرے نبی مسکرا کے فرمان گے، میں محمد نگاہواں چکاں تے لوح محفوظ دیاں تحریراں پڑھ لینا۔ لیکن میرے نبی نے دوویں عاشقاں نوں سینے نال لایا، فرمایا، بھرا ہون دا حق ہی ادا کر چھڈیا تساں۔ گل مختصر کرنا چاہنا۔ میرے نبی فرمایا، ہن صفاں کرو۔ گئے میدان بدر اتے۔ ہن اک پاسے سن کافر، اک پاسے میدان بدر دے اورلے پاسے میرے نبی دے عاشق سن۔ میرے نبی نے صفاں بنوائیاں۔ حضرت عبدالرحمن بن عوف کہندے نے، میں ہن سینٹر کھڑا سی، اک بال سی اک پاسے، اک بال سی دوسرے پاسے، اور صفاں بنائیاں سن سوہنے نے۔ فرماندے نے، عبدالرحمن بن عوف کہندے نے، اوہ سامنے کافر، اوہ صف بندی پئے کردے سن۔ میں جدوں تکیا، ادھر وی بال ہے، ادھر وی بال ہے، ذہن دے اندر خیال آیا بھئی ادھروں کوئی تگڑا جوان آ جاندا نا، تے ایہہ کور ہو جانی سی سائیڈ، ادھروں وی کوئی بہادر آندا نا، تے سائیڈ کور ہو جانی سی۔ بے خوف و خطر ہو کے نا، تے انہاں کافراں دیاں دھوناں وڈھ دینیاں سی۔ کہندے، میں ہجے سوچیا کہ سجی سائیڈ والے بال نے نا میرا بازو پھڑیا، بازو پھڑ کے آکھن لگا، یا عم أتعرف أبا جهل؟ او چاچا، ابو جہل نوں جاننا ایں؟ ننھے عاشق نے بانہہ پھڑ کے کہیا، یا عم، او میرے چاچا، أتعرف أبا جهل؟ ابو جہل نوں جاننا ایں؟ آ فرمان لگے، میں آکھیا، نعم، ہاں میں جاننا واں۔ ما حاجتك؟ تینوں اوہدے نال کم کی؟ توجہ کرنی ہے، تینوں اوہدے نال کم کی ہے؟ ہن ایہہ دوویں ننھے عاشق کون سی؟ انصاری سن، مدینے شہر وچ رہندے سن۔ مہاجر اوہ نے جیہڑے مکے وچوں آئے سن، انصاری اوہ نے جیہڑے مدینے شہر وچ رہندے سن۔ ایہہ بال کدی مکے وچ گئے نہیں سی، ابو جہل نوں تکیا کوئی نہیں سی، ویکھیا کوئی نہیں سی۔ حضرت عبدالرحمن بن عوف کہندے، میں پچھیا، تہانوں اوہدے نال کم کی ہے؟ آکھن لگا، أخبرت أنه يسب رسول الله، مینوں پتہ چلیا ہے اوہ میرے نبی دے بارے بکواساں کردا ہے۔ تے فیر توں کرنا کی ہے؟ آکھن لگے، والذي نفسي بيده، مینوں قسم ہے اس ذات دی جیہدے قبضہ قدرت دے اندر میری جان ہے، لئن رأيته، اگر ابو جہل لعنتی مینوں نظر آ جائے نا، لا يفارق سوادي سواده، اوہنوں چھڈنا۔ اک واری مینوں دس پوے نا، اک واری سامنے آ جائے نا، میرے اکھاں دے سامنے آ جائے، لا يفارق سوادي سواده، اوہنوں بھجن نہیں دینا۔ میں پچھیا، کرنا کی ہے؟ آکھن گے، حتى يموت الأعجل منا، یا مر جاں گے یا مار دیاں گے۔ فیر میں جملے آکھے نے، اوئے، اسی نبی دے پیار وچ جان دے وی سکنے آں، جے کوئی کتا نبی دی شان وچ بھونکے گا، اوہدی جان لے وی سکنے آں اسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرت عبدالرحمن بن عوف کہندے نے، میں کہ میں سمجھیا ایہہ بال ہے، انہاں دا جذبہ تے بڑا باکمال ہے۔ میں کہ سمجھیا ایہہ بچے نے، ایہہ عشق وچ پکے نے، بڑے پیار وچ سچے نے۔ ہاں، اگر اک واری سامنے آوے نا، جنگ بندیاں ہو گئیاں۔ تے حضرت عبدالرحمن بن عوف کہندے نے، وهو يهول في الناس، ابو جہل نے تگڑے تگڑے جنگجو بدمعاش جیہڑے سن، جوان، اوہنے اپنے آسے پاسے کھڑے کیتے، اوہ کوئی مسلمان اتھے تک پہنچے نہ۔ ہاں، میں کہیا جتھے کوئی نہ پہنچے نا، نبی دا عاشق پہنچ جاندا ہے اتھے۔ غازی ممتاز قادری پہنچ جاندا ہے اتھے۔ میں کہیا ہاں، اوہنے بڑے بڑے پہلوان آسے پاسے کھڑے کیتے کہ میرے تک مسلمان پہنچ نہ جان۔ حضرت عبدالرحمن بن عوف کہندے نے، لجپال نبی نے اشارہ کیتا، فرمایا بس۔ ادھروں کافر ودھے، ادھروں مسلمان گئے۔ آپ فرماندے نے، میں بڑا ہی حیران ہویا ننھے عاشقاں دا کمال ویکھ کے نا۔ فرمایا صفاں چیردیاں، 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 کافراں نوں واصل جہنم کردیاں کردیاں، فضرباه، ابو جہل تے دوواں نے کیتا حملہ، حتى قتله، ابو جہل نوں کیتا قتل، ابو جہل نوں کیتا قتل۔ قتل کرنے توں بعد نا حضرت عبدالرحمن کہندے نے، ایہہ ننھے عاشقاں نے تلواراں کیتیاں فضا وچ، ثم انصرف إلى النبي، پھر دوڑے نبی دی بارگاہ دے اندر، عرض کیتی، لجپالا، ہن حدیث پاک دے الفاظ ایہہ نے، قتله، انہاں نے قتل کیتا ہے، تے میں اپنے جذبات دا اظہار پھر انج کردا رہنا۔ صحابہ نے کہیا، سوہنیا، جیہڑا تہاڈی شان وچ بک بک کردا سی نا، کلا قتل نہیں کیتا، اوہدے ٹوٹے کر دتے نے۔ ہاں، کلا قتل نہیں کیتا، اوہدے ٹوٹے کر دتے نے۔ من سب نبيا فاقتلوه، جیہڑا نبی نوں برا آکھے نا، تے اوہنوں قتل نہیں کرنا، ٹوٹے کرنے۔ ہاں، جدوں آکھے نا بھئی ٹوٹے کر دتے۔ پتہ سوہنے نبی نے کی فرمایا؟ فرمایا، أیکما قتل، تہاڈے چوں بھلا کیہنے ایہہ میدان ماریا؟ سبحان اللہ تے بول۔